میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں گلیاں چھڈ کے ٹر گئی ہے گلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی الحمدللہ ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. صدق اللہ العلی العظیم. اللہ رب رحمان دی حمد و ثنا
جو پوری کائنات دا خالق و مالک داتا اور دستگیر ہے، بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریاء آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ محترم دوستو، بزرگو، واجب الاحترام، واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں، قرآن پاک دے جس مقام نو میں اس وقت تلاوت کیتا، یہ مقام اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا تیسرا پارہ، سورت دا نام سورہ البقرہ، سورت دا رکوع 34واں سپارے دا رکوع پہلا۔ قرآن پاک دی اس آیت دے اندر رب العالمین نے بڑے ہی مراتب، بڑیاں شانہ، عظمتاں، رفعتاں بلند فرمائیاں۔ میں آج دے اس عظیم شان خطبہ جمعہ دے اندر فضیلت آیت الکرسی، مناقب، فضائل، اللہ دی عطا کردہ ہمت اور توفیق دے نال بیان کرنا چاہنا۔ ویسے تو اللہ ذوالجلال والاکرام دی پیاری کتاب قرآن پاک منزل من اللہ، قرآن بڑی شان اور عظمت والی کتاب ہے۔ قرآن دا مقام اور شان بہت زیادہ ہے۔ قرآن پاک دے اندر جو صورتاں موجود نے انہاں دی فضیلت، اہمیت بہت زیادہ ہے۔ میرے بھائیوں، اگر انسان قرآن پاک دے نال محبت اور اپنی لگاؤ لگا لے تو بڑا ہی وہ انسان کامیاب اور کامران ہو جاندہ ہے۔ قرآن پاک بھی سب تو اعلی، قرآن پاک دا ہر ایک سپارہ، ہر ایک سورہ مبارکہ بھی افضلیت دی حامل ہے۔ سپارے دا ہر ایک رکوع دی ہر ایک آیت
آیت دا ایک ایک لفظ اور ایک ایک حرف جیڑا ہے بڑی شان والا، بڑی عظمت اور فضیلت والا ہے۔ میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ نو آیت الکرسی دے نام تے محدود کراں گا۔ آیت الکرسی یہ دا معنی ہے کہ کرسی والی آیت، رب العالمین دی کرسی زمین و آسمان تے بہت وسیع و عریض ہے، کوئی مائی دا لال اینو احاطہ تحویل اندر نہیں لے آ سکتا، لیکن ساڈا ایمان اور عقیدہ ہونا چاہیے کہ اللہ دی کرسی او دی شان دے لائق ہے۔ ساڈا ایمان اس چیز تے ضرور بننا چاہیے۔ میرے بھائیو، اس آیت الکرسی دے اندر اللہ ذوالجلال والاکرام دیا 18 صفات نو بیان فرمایا ہے۔ اس آیت الکرسی دے ترجمے، تفسیر، مفہوم تے انسان غور و خوض کرے، انسان دے عقیدہ توحید اندر، انسان دی توحید تے پختگی، کوئی عمل اللہ دے دربار اندر قابل قبول نہیں جب تک انسان دا عقیدہ درست نہ ہوئے۔ اسلام دے ارکانہ دے وچوں سب تو پہلا رکن بھی اللہ دے پاک پیغمبر نے ایہوئی بیان فرمایا ہے، شہادتی اللہ الہ الا اللہ، کہ عقیدہ توحید اللہ تو علاوہ کوئی الہ تے کوئی مشکل کشا نہیں۔ میں انشاءاللہ الرحمن آج اس نتیجے تے پہنچا کے چھوڑاں گا کہ اپنا وظیفہ ہر وقت آیت الکرسی نو بنا لیا جائے، غم تے پریشانیاں دور ہو جاندیاں نے، گھراں دے اندر جادو ٹونے دی شکایت ختم ہو جاندی ہے، اللہ دی حفاظت دے اندر انسان نو اے صورت لے آندی ہے۔ اللہ ذوالجلال دے قرآن دی اس پیاری سورت دی آیت دی اگر تفسیر تے غور کیتا جائے تو اللہ ذوالجلال کو لو دعا ہے کہ رب العالمین سانو اس آیت الکرسی نو ہمہ وقت پڑھنے دی توفیق نصیب فرمائے اور انہوں یاد کرنا چاہیے۔ انشاءاللہ اے دی فضیلت و اہمیت تے تفسیر میں بیان کرنا چاہنا۔ اللہ ذوالجلال دے قرآن نے اعلان فرمایا، اللہ فرمان دے میں اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم
قرآن پاک دی اس آیت دا ترجمہ ویکھ لے، فرمایا اللہ ہی الہ تے اللہ ہی مشکل کشائے، حاجت روا اللہ، بگڑی بنان والا اللہ، ساریاں چیزاں نو سنوارنے والا اللہ، اولاد دین تے قادر تے اللہ دی ذات، عزت تے ذلت دا مالک تے اللہ دی ذات، ہو والا حی القیوم، او اللہ زندہ بھی ہے تے اللہ قائم تے دائم بھی ہے، او اللہ دی ذات نو ہمیشہ ہمیشہ اونو زوال نہیں، اونو فنا نہیں، اور ذات ہمیشہ تو ہے تے ہمیشہ ہی باقی رہے گی، لا تأخذو سنتم ولا نوم، اللہ دی ذات ایسی ہے جنوں نہ کدی نیند آؤندی ہے تے نہ کدی اونگ آؤندی ہے، اور ذات ایسی ہے اس واسطے ہر وقت انسان پکارے دن بلائے تے اللہ دی ذات سن دے میں، رات پکارے اللہ دی ذات سن دے میں، تنہائی دے اندر بلائے اللہ ذوالجلال دی ذات سن دے میں، جویں مرضی جس وقت پکارنا چاہے، اولاد دی ضرورت تے اپنے رب دا دروازہ کھٹکھٹائے، اگر مال و منال دی ضرورت تے اپنے رب نو پکارے، اگر کسے اور چیز دی ضرورت تے اپنے مالک و خالق دا دروازہ کھٹکھٹائے، کیوں؟ او تے ہما وقت اعلان کردہ ہے، آندہ آجا مانگ لے جو کچھ چاہنا آئے، تیرا رب ہاں کیوں شر مانا آئے، بوئے غیران دے کیوں جانا آئے، قولا الہ الا اللہ، اور میرے ملنے نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، وچ چوکی دار بٹھایا نہیں، قولا الہ الا اللہ، مارا آپ میں صد سوالی انو، کون حی القیوم، کون لا تاخذو سنت ولا نوم، آندہ مارا آپ میں صد سوالی انو، دیوا تھا نہ موڑا خالی انو، کیوں چھڑیا میرے در آلی انو، قولا الہ الا اللہ، اللہ ذوالجلال دی ذات ہے، میں اللہ ایوان ہر وقت زندہ جاویدہ، اللہ دی ذات نو نہ فنائے، نہ اللہ نو نیند آؤندی ہے، نہ اللہ دی ذات نو اونگ آؤندی ہے، اور اس واسطے کہن والا کہندا ہے، آندا خالی ہاتھ آویں چوڑی پر دیواں، اور خالی ہاتھ آویں چوڑی پر دیواں، تینوں مال اولاد میں سر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، قولا الہ الا اللہ، تے لا تاخذو سنت ولا نوم دا ترجمہ کی ہے، اور اللہ
ذل جلال اعلان کی کر دینے رب العالمین پیغام کی دینا چاہتے ہیں اللہ فرماتے نے رواں جاگدا میں کدی سوندا نہیں ایویں لوگاں دے دروازے تے پھرنا ہر وقت اپنے اللہ نو ناراض کر کے رب العالمین دی ذات نو چھڈ کے پھرنا او تے آمدا دن پکار تے میں تیریاں پکاراں سننا رات منو پلا تے میں تیریاں سننا رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جگدی کراں انگ لوندا نہیں پھر بھی میرے تم بوئے اوندا نہیں کو لا الہ الا اللہ اللہ فرماتے میں اللہ لا الہ الا الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤوده حفظہما وهو العلی العظیم آیت الکرسی نو پڑھیا کر آیت الکرسی ترجمے نہ پڑھے گا تیرا میرا عقیدہ درست ہو جائے گا آیت الکرسی تفسیر نہ پڑھے گا تیرے میرے عقیدے دی درستگی آ جائے گی اور آیت الکرسی دی فضیلت و اہمیت غور کر دے جانا جیڑا بندہ انو پڑھ دے اللہ دی حفاظت دے اندر ہوندا جیڑا بندہ انو پڑھ دے او دا مال بھی رب دی حفاظت دے اندر آ جاندا جیڑا بندہ انو پڑھ دے اللہ اس آیت دے پڑھت دے نال بندے نو اپنے جنت دا داخلہ عطا کر دیندے میں حدیث پاک دے اندر ہوندا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے میں جیڑا بندہ صبح دی نماز تو بعد آیت الکرسی نو پڑھ دے تے شام تک اللہ ذوالجلال دی حفاظت دے اندر آ جاندے تے جیڑا شام پڑھ دے تے رب العالمین صبح تک اس بندے تے اپنا فرشتہ مقرر کر کے انہوں ہر چیز تو محفوظ تے بچا لیندے میں دنیاوی آفاتوں مشکلات تو دور کر دیندے میں بلکہ حدیث پاک دے اندر آؤندے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے میں آیت الکرسی اتنا پیارا وظیفہ ہے انو اگر تو تے میں اپنی زندگی دا محور تے مرکز بنا لئیے میری یہ پہنے لوگاں کل جا کے عاملہ کل جا کے نجومیاں کل جا کے طرح طرح دے جناب ہاتھ ویکن والیاں کل جا کے اپنے ایمان دا بھی بندہ بیڑا غرق کر دائے اپنی عزت بھی خراب کر دائے اپنی جمع کنجی نو بھی ضائع کر لیندہ ہے میں وظیفہ دس میرے آقا علیہ السلام نے اپنے پیارے صحابی حضرت ابو ہریرہ
رضی اللہ تعالی عنہ کون میرے پاک پیغمبر دا پیارا صحابی ہے جنہیں ہما وقت میرے پیغمبر دی رفاقت دے اندر زندگی دے ایام بسر فرمائے ہیں. آپ فرماندے نے ابو ہریرہ جی اللہ دے نبی جی فرمایا میں تینوں زکات دے مال تے مال غنیمت تے تینوں میں چوکیدار بنانا او تے تو پہرا دینا کوئی بندہ اس مال نو اٹھا کے نہ لے جائے. میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے ان پہرا دے رہے آوے ایک بندہ آیا انہیں مٹھیاں پر کے گلہ اٹھانا چاہیا تے میرے آقا علیہ السلام دے پروانے میں او دا ہاتھ پھڑ لے آئے تے کہنے لگے اوے بندیا تینوں نہیں پتا اے زکات دا مال ہے اے دیتے میری ڈیوٹی لگی ہے اے منتاں سمائیتاں کر دے آندہ جی میں غریب و تھار بندہ میں بڑا ہی کمزور تے میں بڑا ہی غریب بندہ آج منو چھٹی دے دے آج منو چھوڑ دے میں کل نہیں آواں گا. اے ساریاں گلنا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو رب العالمین نے جبریل دے ذریعے دس دیتیاں نے صبح دا ٹائم ہوندا ہے آؤ آیت الکرسی دا فائدہ کی ہے اج اسی قرآن پاک نہ محبت چھوڑ دیتی ہے رب دے قرآن نہ لگاؤ چھڑ دیتا ہے اللہ دی ذات توکل اساں چھوڑ دیتا ہے. میں قربان جاواں میرے پیغمبر دا صحابی آندا ہے آپ فرماتے نے ابو ہریرہ دس ایک قیدی تیرے کول آیا سی او دے نال کی معاملہ گزریا اللہ دے نبی جی میں انجن کر کے بیٹھا سا ایک بندہ آیا انہیں کچھ پیسے اٹھانا چاہے یا گلہ اٹھانا چاہیا اللہ دے نبی میں او دا ہاتھ پھڑ لیا میں آکیا آمنہ دے لال علیہ السلام دی عدالت دے اندر تینوں لے کے جانا ہے او میری منتاں تے بڑیاں سمائیتاں میرے کول کیتیاں ہے تے میرے آقا فرماندے میں او گل سن لیا کل پھر تیرے نال آئے گا پھر تیرنا انجی معاملہ ہوئے گا. اللہ دے نبی جی اگر ہون آیا میں تو آنو تو آڈے کول لکھے آواں گا انجی دوسرا دن ہویا اے اللہ دا بندہ انسان بن کے آیا میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ اے دی تاڑ اندر رہندا ہے تے میرے آقا علیہ السلام دے پروانے میں انہوں پھر اپنے قریب کر لے آوے میں تینوں کال چھڑ دیتا ہے آج میں تینوں نہیں چھڑ سکنا میں تینوں آمنہ دے لال دی عدالت دے اندر لے کے جانا ہے انہیں پھر منتاں کیتیاں تین مومن دا دل تے اگئی بڑا نرم تباہ ہوندا ہے میرے آقا دے پروانے چھڑ دیتا ہے. صبح دا ٹائم ہویا آپ فرماندے نے ابو ہریرہ اور دس تیرے قیدی دا کی بنے آئے سونے کی دسا منتاں کیتیاں سمائیتاں کیتیاں آپ فرماندے نے ابو ہریرہ او پھر کل آئے گا پھر انج دا معاملہ ہویا تے میرے آقا دا پروانہ آمدہ آج تے میں تینوں کسے حال اندر نہیں چھڑنا کہن لگا چھڑ دے آج دے بعد میں تیرے مال تے ڈاکا نہیں پاندہ کہن لگا اے تے ہو نہیں سکدا ایک دن ویکھیا دو دن ویکھیا تین دن ویکھیا تو باز نہ آیا تے کہن لگا مینوں چھڑ دے میں
تینوں ایک وظیفہ دس دینا وا، میں ایک تینوں آیت دی ہے او دی تفسیر تے او دی حفاظت دا وارے دس دینا وا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے انہوں پکڑے ہے تے آندہ یار منو چھاڑ دے، میں غریب بندہ ہوں، میرے چھوٹے چھوٹے بچے میں، پر انج کر اج رات نو جدوں سون لگے تے آیت الکرسی پڑھ کے سویا کر۔ آیت الکرسی دا وظیفہ اپنا محور و مرکز بنا لے تے میرے آقا علیہ السلام دے کول آئے، حضور فرماندے نے تیرے قیدی دا کی بنے ہے؟ اللہ دے نبی جی میں تے چاندہ سا تو آڈے در دولت تے انہوں لے آمدہ جائے، پر اللہ دے نبی جی منتیں بڑیاں کی دیا، آخر کار منو آیت الکرسی دا وظیفہ دس گیا۔ آپ فرمان دینے صدق الخبیث، اے میرے پیارے صحابی ہے اور تینوں پتہ بندہ کون سی؟ اللہ دے نبی مہدے نہیں جاندہ، فرمایا شیطان سی تے تینوں وظیفہ چنگا دس کے ٹر گیا ہے، ہے شیطان سی تے گل تینوں چنگی کر کے ٹر گیا ہے۔ اس وقت میرے بھائی گھر وچ جدوں رات نو آرام دی نیند سوم اپنے گھر نو لا کرنا ہے، میرے آقا فرماندے نے اللہ تے توکل کرنا تے او دے اون دا گوڈا بن کے کرنا ہے، اپنی حفاظت چاہنا ہے۔ آیت الکرسی پڑھیا کر، اپنے سارے گھر تے پھوک ماریا کر، اپنے وجود تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے میں اللہ دے نبی جی آیت الکرسی کتنی فضیلت والی ہے تے میرے آقا فرماتے میں من قرأ آیت الکرسی فی دبر کل صلاۃ مکتوبہ لم يمنعه من دخول الجنة إلا أن يموت۔ حضور فرمان دے میں جڑا بندہ ہر نماز دے بعد نماز مکمل کر لیندہ ذکر ذکار کر لیندہ ذکر کرنے دے بعد آیت الکرسی دی تلاوت کر لیندہ آیت الکرسی نو اپنی زندگی دا مقصد بنا لیندہ تے میرے پیغمبر دا صحابی آمدہ سونیا ایدی برکت نہ کی ملنے اللہ دے نبی فرمان دے میں آیت الکرسی اتنی پیاری آیت ہے آپ فرمان دے میں اے جنت دے تے انسان دے درمیان اندر موت دے فرق رکھ دی ہے ایدر بندے دی زندگی دے ساتھ ٹوٹ دے میں ایدر بندہ دنیا تو چر جاندہ ہے اللہ پاک آیت الکرسی پڑھن دی برکت نہ اپنے جنت دا داخلہ عطا کر دین دے میں اس وقت میرے بھائی آیت الکرسی نو اپنا وظیفہ بنا لے اور معمولی آیت نہیں بلکہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن تشریف فرمانے آپ فرمان دینے اللہ نے منو اپنے خزانیاں دے وچوں 4 چیزاں عطا فرمائی ہے آؤ نوٹ کر کے لے جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے 4 چیزاں آدم علیہ السلام تو لے کے کسے نبی
سانو اللہ دی ذات نے عطا نہیں کی دیا. اور اے چار چیزاں جیڑیاں نے اللہ دے خزانیاں دے وچوں رب نے اپنے خزانے وچوں منو عطا فرمائیاں نے. صحابہ آندے نے سونیا او کیڑے چار نکات اللہ نے عطا فرمائے ہیں. چار نعمتاں تانوں رب العالمین نے عطا فرمائیاں نے. آقا فرماندے نے نمبر 1 اللہ نے اپنے خزانے دے وچوں منو سورۃ الکوثر عطا فرمائی ہے. سورۃ کوثر تو بھی زبانی یاد کر, ایدی تفسیر اور ایدا ترجمہ یاد کر, ایدا ورد وظیفہ کریا کر. اے سورۃ الکوثر جیڑی ہے اللہ دے خزانیاں دے وچوں بہترین خزانہ ہے. اللہ دے نبی جی دوسرا خزانہ کی ہے. آپ فرماتے ہیں سورۃ الفاتحہ جنوں الحمد شریف کہا جاندا ہے, قرآن پاک دی ماں کہا جاندا ہے, ہر رکعت دی اندر پڑھی جاندی ہے. آپ فرماتے ہیں سورۃ الفاتحہ الحمد شریف آپ فرماندے میں اللہ نے اپنے خزانے چو خزانہ عطا فرمایا. تے نمبر 3 آقا فرماندے میں رب العالمین نے قرآن پاک دی اس آیت نو, اے 2 آیات نو اللہ نے اپنے خزانے دے وچوں منو عطا کیتا ہے. جیڑا بندہ اونا 2 آیتاں نو رات نو سون لگے پڑھ لیندا اللہ دی ذات دے اللہ دے پاک پیغمبر فرماندے میں اللہ دی ذات اعلان کر دے میں او 2 آیات رات نو تلاوت کرنے والا میرے آقا فرماندے نے دنیا و ما فیہا تو قدر بہتر نے. 2 آیتاں ایسی ہمیں اور آپ فرماندے نے یکفی کا انسان واسطے کفایت کرن گیا. اور فرمایا جیڑا بندہ 3 دن مسلسل لگاتار قرآن پاک دیا انہا 2 آیتاں دی تلاوت کار اندر کر دے اللہ دی ذات اس کار اندر جادو تے ٹونے دی کوئی ایسی بیماری اوتھے نہیں آ سکتی اور اللہ رزق دے انبار لگا دیں گے. صحابان دے نے سنیا او کیڑیاں 2 آیات نے تے میرے آقا فرماندے نے ہر بندہ ہر فرد و بشر رات نو سون لگیاں اے 2 آیتاں دی تلاوت کر کے سویا کرے. نوجوانہ نوٹ کر کے لا جا میری اسلامی ماں بہن ذرا اینا 2 آیات غور کر لے. آپ علیہ السلام رب العالمین نے اپنے خزانے دے وچوں خزانہ عطا فرمایا. اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. تنال قرآن دی دوسری آیت پڑھتا ہے لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا
علینا اسرن کما حملتہ علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا واعف عنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين۔ آپ فرماندے نے جڑا بندہ سورت بقرہ دیا آخری 2 آیات پڑھدا ہے اور ایسیاں آیات نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال نے اپنے خزانے آندے وچ میں اللہ دے نبی نو بہترین خزانہ عطا فرمایا آدم تو لے کے جننے بھی نبی نے انہاں امتاں تے نبیاں نو آپ فرماندے نے اللہ نے خزانہ نہیں دیتا اس واسطے میرے بھائی اے ایسیاں پیاریاں آیات نے جنہاں نو میرے پاک پیغمبر علیہ السلام جدوں معراج تے گئے رب نے 50 نمازاں دا تحفہ دیتا تے نالے اللہ نے سورۃ البقرہ دیا 2 آخری آیات دیتی یعنی ہے اس واسطے میرے بھائی انہاں آیتاں دی تلاوت کرے کر اللہ دے نبی جی چوتھی نعمت کیڑی دیتی ہے آپ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم۔ نبی علیہ السلام فرماندے نے سورۃ بقرہ دی آیت الکرسی اللہ دے خزانے چو بہت بڑا خزانہ ہے۔ کتنا خزانہ ہے؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے آپ فرماندے میں رب العالمین نے انسان نو زبان بھی دیتی ہے تے ہونٹ بھی دیتے نے حیواناں نو زبان بھی دیتی ہے تے ہونٹ بھی دیتے نے تے رب چاہے جنوں زبان تے ہونٹ عطا فرمائے۔ آپ علیہ السلام ایک دن تشریف فرمانے تے میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا محشر دا میدان لگیا سجیا ہوئے گا تے میرے آقا فرماندے نے اللہ آیت الکرسی نو زبان بھی دین گے تے اپنی رحمت نہ 2 ہونٹ بھی عطا فرمان گے تے میرے آقا ایک دن تشریف فرمانے آپ انج کر کے حجر اسود نو خطاب کر دینے تے میرے آقا فرماندے نے اے حجر اسود جیڑا جنت دا پتھر ہے اللہ قیامت دے دن اس پتھر نو زبان بھی عطا کرنگے تے 2 ہونٹ بھی عطا کرنگے تے میرے آقا فرماندے نے اللہ حجر اسود نو 2 اکھاں بھی عطا کرنگے اور قسمتاں والا بندہ جنہیں حجر اسود دا بوسا لیا حجر اسود نو چومیا اللہ ہر مسلمان نو مکہ مدینے دی زیارت نصیب فرما دے۔ میرے آقا فرماتے نے قیامت دے دن اللہ نہ جھگڑا کرے گا سفارش کرے گا اے حجر اسود آکھے گا اے عرشاں والے ربا جنہیں منو اپنے ہونٹ لائے اللہ تیرے بندے نے منو چومیا عرشاں والیا میں سفارش کرنا وا اللہ اس اپنے بندے نو اپنے جنت دا داخلہ عطا فرما دے۔
تے میرے آقا فرماندے میں آیت الکرسی نو بھی اللہ ایک زبان تے ہونٹ عطا فرمان گے. بنا اپنا وظیفہ آیت الکرسی ہے, بنا اپنی زندگی دا محور و مرکز آیت الکرسی ہے. میرے آقا فرماندے میں قیامت دا دن ہوئے گا, اے آیت الکرسی اللہ انہوں زبان تے دو ہونٹ عطا کرنگے. حدیث پاک دے اندر ہوندے رب العالمین دے عرش دا پایا آیت الکرسی نے پکڑیا ہوئے گا تے اللہ دی حمد رب دی تعریف کرتی ہوئے گی ہے, اپنے مالک دی صفت و ثنا بیان کرتی ہوئے گی ہے تے نالے گڑگڑا کے آکے گی اے عرش والے ربا جنہ میریاں تلاوتاں کیتیاں, جنہ میرا وظیفہ بنایا, جنہ میرے تے عقیدہ اپنا ٹھیک کیتا ہے. اللہ جیڑا تیرا بندہ پیغمبر دا سچا امتی اللہ میریاں تلاوتاں کردہ گیا, اللہ میں سفارش کرنی آ تو اپنے بندے نو اپنے جنت دا داخلہ عطا کر دے. اس واسطے میرے بھائی سورت بقرہ عظمت والی ہے تے اس بقرہ سورتی آیت الکرسی بھی برکت والی ہے. حدیث پاک دے اندر ہوندہ ہے میرے آقا علیہ السلام ایک دن ٹرے چاہ رہے میں تے جاندیاں حضور مسکرا پیندے میں تے صحابی سوال کر دے اللہ دے نبی جی خیریت ہے ہوئے. آپ فرماندے نے میں آیت الکرسی پڑھنا ہوا تے مسکران دا جاننا ہوا. سونے آئے دی وجہ کی آقا فرمان دے میں آیت الکرسی اللہ دے خزانے جو ایک بہترین خزانہ ہے نہیں سمجھے. آؤ میں پاک پیغمبر دا فرمان ہے گرامی تو آدھے سامنے رکھا ہے. ایک ویلا آیا میرے پاک پیغمبر علیہ السلام دے انج صحابہ بیٹھے میں اونا صحابہ وچوں میرے آقا دا ایک پروانہ ہے او دا نام حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ. میرے آقا فرماندے نے ابی ایک گل دسنا. حضور لبیک کی سوال ہے. فرمایا ابی دس قرآن پاک اندر سب تو فضیلت برکت والی عید کیڑی ہوندی ہے؟ اللہ دے نبی جی قرآن عظمت والا اور میں ابتدا کے اندر بیان کیتا ہے پورا قرآن سب تو اللہ, قرآن دی صورت سب تو اللہ, قرآن دا سپارے سب تو اللہ, سپارے دا ہر رکوع بہتر اور رکوع دی ہر آیت بہتر, آیت دی ہر جناب آیت دا لفظ بہتر اور حرف بہتر, زیر زبر چھت مد بہتر. تے میرے آقا فرماندے میں صحابی پیارے دس قرآن پاک دی سب تو بڑی تے عظمت والی آیت کیڑی ہے؟ میرے آقا دا صحابی خاموش کہنے لگے حضور اللہ و رسول و عام اللہ جاندہ ہے یا اللہ نے تو آنو بات بیان کیتی ہے. تے ابی رضی اللہ تعالیٰ کوئی عام صحابی نہیں بلکہ ایک دن میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے. آپ فرماندے میں اے میرے سونے محبوبہ جی اللہ دے نبی جی کی آڈر ہے. فرمایا اگر تینوں قرآن سنن دی ضرورت پہ اگر تو چاہویں میں اپنا اللہ دا قرآن کسے صحابی کو سنا تے سونیا میرا بندہ تے تو آڈا پروان ہے او دا نام ابی بن کعب رضی اللہ تعالی عنہ. اتنی عظمت شان والا صحابی ہے, ماہر قرآن ہے, تلاوت بڑے اچھے سوز انداز دے نال کرنے والا. تے میرے آقا علیہ السلام ان صحابہ اندر بیٹھے ہیں. فرمایا ابی بن کعب کھڑا ہو جائے, اللہ دے نبی جی خیریت ہے. فرمایا ابی میں سننا وا
تو قرآن پڑھ کے منو سنا۔ حضرت ابی آندے میں اے اللہ دے نبی جی قرآن تہاڈے تے نازل ہویا، اسی تہاڈے مرید ہاں، اسی تہاڈے پروانے ہاں، اسی تہاڈے خادم تے نوکر ہاں۔ سونیا اتارنے والی ذات بھی سب تو اعلی ہے، جس ہستی تے قرآن نازل کیتا ہے او ہستی بھی سب تو اعلی ہے۔ سونیا نبیا قرآن تہاڈے تو سنیا اللہ نے ایمان دی دولت عطا فرما دیتی ہے۔ سونیا میں قرآن پڑھا، میرے آقا فرماندے نے ہاں ابی تو بڑا ہی خوش قسمت بند ہے، اللہ دے نبی جی خریت ہے ہوئے قرآن تو سی پڑھو اساں سنیے، قرآن دی تلاوت تسی کرو اساں محبت دے نال، قرآن اللہ ذوالجلال دا تو آڈی زبان نبوت دے وچوں سن سکی ہے۔ میرے آقا فرماندے میں ابی رب نے تیرا نام لے کے آکھے آئے، کہنے لگے میرے نبیہ اگر تینوں قرآن سنن دی ضرورت پئی ہے، اگر لوڑ پئی اپنے صحابی ابی کو قرآن سن لیا کر، اینی سونی آواز ہے، اینی سریلی آواز ہے، اینی ماہر قرآن نبی دے صحابی میں چیخاں بلند ہویا تے کھڑا ہو کے کہنے لگا اسمانی ربی اسمانی ربی، اللہ دے نبی جی کیا رب نے میرا نام لے کے آکھے آوے، آپ فرمان دینے ابی ہاں ہاں اللہ نے تیرا نام لے کے آکھے آوے۔ سونیا قرآن سننے اپنے ابی ساتھی کو سن لیا کر، حضرت ابی دیا چیخا نکل جام دیا میں خوشی نہ پلے نہیں سمان دے اب دیتا ہو جام دے میں اے نبی دا پروانہ ابی بن کعب ہے۔ آپ فرمان دینے ابی 10 سارے قرآن وچوں فضیلت والی آیت کیڑی ہے؟ تے میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی خاموش ہے، حضور میں دساں قرآن تہاڈے قلب اطہر تے نازل ہویا، بھیجن والی ذات رب العالمین دیئے تے جیدے تے نازل ہویا اور رحمت للعالمین۔ سونے میں دساں آپ فرمان دینے ابی تو ہی دسنا ہے تے میرے آقا علیہ السلام دا پروانہ تھوڑی دیر ٹھہریا تے کہنے لگا اللہ دے نبی قرآن پاک دی فضیلت والی آیت تے آیت الکرسی ہو سکتی ہے۔ تے میرے آقا نے اگے بلایا، آپ نے اپنے سینے نہ لگایا، فرمایا صحابی ابی رب نے تیرے تذکرے میری اپنے عرش تے کیتے تے منو اللہ نے اعلان کیتا ہے تے ایک گل غور نہ سنیا جے قرآن پاک دی سب تو فضیلت والی آیت جیڑی ہے اے میرے پاک پیغمبر فرماندے میں آیت الکرسی ہے۔ اے آیت الکرسی ایسی ہے کہ جیدے تقریباً 192 حروف نے تے میرے آقا فرماندے میں جڑا بندہ ایک دفعہ پڑھ لیندے اللہ دی ذات اس بندے نو 1920 نیکیاں عطا کر دے میں۔ ویسے قرآن پاک دی سورت بقرہ اور سورہ بقرہ دی 282 نمبر جیڑی آیت ہے اے سب تو بڑی ہے الفاظ دے اعتبار نہ لفظاں دے اعتبار نہ لیکن شان تے عظمت دے لحاظ نہ آیت الکرسی بڑی ہے تے ایک ایک حرف پڑھیں گا اللہ تینوں مقام تے درجے عطا کرے گا۔ اس وقت آقا فرماندے میں من قرأ علیہ حرف جڑا بندہ پڑھدا ہے الف لام میم
ایک دفعہ پڑھ لیندا ہے اللہ اس بندے نو 3 نیکیاں عطا کر دینا ہے۔ فرمایا الف حرف لام حرف میم حرف۔ اس واسطے میرے بھائی قرآن دی تلاوت کریا کر اور چھڈ نجومیاں کول جانا کر دی خیر و برکت تے آیت الکرسی پڑھیا کر اپنے مال دی حفاظت چاہنا آیت الکرسی پڑھیا کر اپنی حفاظت چاہنا آیت الکرسی پڑھیا کر عقیدہ توحید چاہنا آیت الکرسی پڑھیا کر۔ اور کتھے شیخ القرآن حضرت مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ یاد آئے پتہ کی آکھیا کر دے اللہ تیرے قرآن دا ایک ایک حرف کتنا حال ہے تے مولانا فرمان دے نے ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیا ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیا او جنت دیا ہورا وانگو ویخ کے نکل دیا مولا قسمت تیری چنگی بنائی چٹھی اسمانو احمد سرور نو آئی الف تلام میم حرف 3 نے تسیا سانو کملی والڑ امین نے نیکیاں تی لکھ دا دفتر الہیہ چٹھی اسمانو احمد سرور نو ہائیا او جانی گمان پریے تیری کی سادنی ایک دن پینی تینو جنگل وچ راتنی جنگلاں چپیاں کسے پوچھنی نی بات نی چنان دے سنگ تو پریت لگائی تے کھول کے کان سن لے میری یہ پینانی پڑھ لے قرآن جے کوئی مرتبہ جلنانی قرآن دی تلاوت کریا کر قرآن نو پڑھیا کر اپنی بیٹیاں نو آیت الکرسی یاد کروا چاہندے ہو ساڈے گھر وچ خیر و برکت ہوئے اگر چاہندے ہو جادو ٹونے دی شکایت ختم ہو جائے اللہ دی رحمتاں نازل ہو جائے پھر انہاں نجومیاں کول نہ جایا کر انہاں ہاتھ ویکھنے والے عاملہ کول نہ جایا کر اپنے ایمان نو سایہ نہ کریا کر آیت الکرسی خود بھی یاد کر لے آیت الکرسی اپنی بیوی نو یاد کرا اپنے پتران نو یاد کرا اپنی بیٹیاں نو یاد کرا کھول کے کان سن لے میری یہ پینانی پڑھ لے قرآن جے کوئی مرتبہ جلنانی وچ حیاتی پوری تڑف دی رہنانی اٹھے چھڑانا کسے نہیں تیدا حل کی ایک کوئی حل اللہ لا الہ الا الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ اللہ اس آیتنا
محبت کرنے دی توفیق نصیب فرمائے۔ قرآن دی اس آیت دا ترجمہ، اے دی تفسیر، اے دا مفہوم، اے دا وظیفہ اپنے دل و دماغ اندر اتارے گا، اللہ کائنات اندر بھی تینو سرخرو فرمان گے، آخرت اندر بھی اللہ پاک تیرا انجام اپنا جنت بنان گے۔ اللہ میرے سمیت ہر مسلمان نو اس پیاری قرآن پاک دی آیت دے نال جان نالو زیادہ، جہان نالو زیادہ محبت کرنے دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ میری ماں دا ساکھ جہانو وکھرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانو وکھرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کیے سجنو، ماں دا رتبہ کیے سجنو، سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، میرے سر دی ٹھنڈی